اور میں بنیامین عابد صاحب تو پہلے تقریر کر کے چلے جانا سی، مگر میں سوچیا بھی میرے روحانی باپ ساڈے استاد لاما صاحب بیٹھے نے تو انہاں خطاب کرنا تو میری واری آنی، جے مینوں پتا ہوندا کہ وہ اج صرف دعا چ شامل ہونا آئے نے تے پولیس نوں راضی کرنا آئے نے، کیونکہ پولیس آندی ہے کہ مولانا صاحب محرم چ تقریر نہ کرن۔ میں پولیس نوں پوچھدا بھی ساڈے کول جناب والا کوئی جوہری ہتھیار نے بھی جڑی شیر پنجاب تے پابندی لائی ہے بھی دسو نا، جدے کول ہتھیار ہے سی امریکہ اودے نال صلح کر لیے، تسی شیر پنجاب نال اجے رسے پھردے کیوں جی؟ میں حکومت نوں کہاں گا پابندیاں لاؤ چرسیاں تے، پابندیاں لاؤ ٹھگاں تے، پابندیاں لاؤ بدماشاں تے، پابندیاں لاؤ لٹیریاں تے، پابندیاں لاؤ ڈکیتاں تے، پابندیاں لاؤ اشتہاریاں تے، او پابندیاں لاؤندے جو قرآن سنان والے آتے، پھر کہندے جی اپنے اپنے مسلک دی بات کرو تے حکومت تانوں کچھ نہیں کہو، تے جڑا اپنی گل سنائے انہوں بھی نہیں کرن دیندے ہیں۔ میں اعلان کرنا ہے یا اللہ ساڈے لیے بھی کوئی 47 فارم کٹ دے کے مولانا صاحب تے بھی پابندی مک جاوے۔ نعرہ تکبیر، شیر پاکستان مولانا منظور صاحب، علامہ ناصر مدری صاحب، ساڈی جد جان علامہ ناصر مدری صاحب، حافظ عبدالرحمان نشاور صاحب، حاجی تنویر صاحب، نعرہ تکبیر، حافظ عبدالباسط صاحب شہوری۔ ہاتھ کھڑے کر کے آپ بھئی یہ پیغام مطالبہ کریں پنجاب حکومت سے ہوم سیکٹری تک آواز جائے کہ ہم مطالبہ کرتے ہیں شیر پنجاب پہ پابندی ختم کی جائے۔ اٹھاؤ ہاتھ کھڑے، اللہ کرے جڑا ہاتھ نہ چکے ہاتھ تھلے ہی رہ جائے، پھر چکو ہاتھ چکو، سٹیج تو بھی سارے کلو ماشاءاللہ چکو، کیمرے چلے آؤ ذرا سارے، جنسیاں بھی وچ آئیاں نے ویکھ لن، جہاں تے دسو بھی سارے کوئی کڑے جوری ہتھیار تے سانو امریکہ دے والے کرو، تہاڈا تے ویزا نہیں لگدا، سانو اونجی والے کر دو۔ آپ بھی انہوں کہو جی انہوں کو جوری ہتھیار نے۔ حاجی تنویر صاحب کلے ہی تے ہوٹل چلاؤ، سدیس ہوٹل تے جڑا 11 جولائی دا اساں جمعہ پڑھاونا تے وہ حاجی تنویر پڑھائے۔ بھئی جو میں مطالبہ پیش کیتا تسی سارے ادھے نال دلوں متفق ہونا انشاءاللہ۔ اے میرے ریکویسٹ نہ کریا کرو حکومت تک۔ 11 جولائی دا جمعہ میں حاجی تنویر صاحب دے مرکز چ پڑھا رہا، پکھی روڈ، جدا کام میں ڈی سی کو کروایا۔ عرض کرنا چاہ رہے ہیں جدو امام الانبیاء کا کلمہ پڑھنے والوں، میرے مدنی کریم آقا نو ماننے والوں، مبر صادق نبی دا کلمہ پڑھنے والوں، مسلمانوں ایسی تو کوئی بات نہیں کرانا ہو جندرال طہار دی توہین ہوئے، اصحاب نبی دی توہین ہوئے، آل نبی دی توہین ہوئے، استغفر اللہ معاذ اللہ، اللہ یعوذ باللہ، لا حول ولا قوت الا باللہ۔ جو کہاں گا سچ کہاں گا، سارے علماء کرام آئے نہیں اور صحابہ دی عظمت بیان کر کے گئے نہیں۔ میں آلے بیت دا چوکیدار خاندان رسول دا تذکرہ کر جاواں، کنہ دی شان بیان کرنا آویں، جنہ نانا رسول دے کندیاں تے لوریاں لیاں۔ ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ۔ یار میں حرانا شیخو پورے دے چودری دا نا ہوئے، گج وج کے بول دے جو ایتھوں دے چودریاں دی چودر کٹے کوڑیاں ہو جانی ہے، حسین دی چودر جنت بھی راج کرے۔ ہاتھ کھڑے کر کے کہیں سبحان اللہ۔ اور جڑا جنت دے سردار دی سرداری چے جنت چے جانا چاہندا ذرا ماں دے توتی طاقت دے نال کہے سبحان اللہ۔ یا اللہ جڑا جنت دے سردار لی وائی نہ چکے انہوں فجر تو پہلا چکلا، انہوں لوڑ کی ایتھے رہ کے گند پاؤندی ہمیں اللہ دے زمین نو پیڑا کیتا۔ ہن دوبارہ ذرا حسین پاک دے نام تے پھر کہو سبحان اللہ۔ اچھا چلو مقابلہ کرونے، آپ پاسا میرا تے آپ پاسا جے گوندنا دا تے ذرا آواز چکنی ہے، ذرا جی مل کے اپنا پھٹے چک دیا جے، سارے آپ پڑھنا ہے۔ ہاں جی اینے جوش چ بولنا ہے کہ تے اونا صاحب ہوئے شبلی دے اندر جناب اعلیٰ کوئی اور گل تے تھے اور گل، سارا مجمع بولے اور بولو حسین جنت دا سردار ہے، شاہ بولو زندہ باد۔
میں ترجمہ کرنا ہونا مل کے پیار نہ ذرا مجمع کملی والے محبوب کے چوکیدار تے مل کے پیار نہ کرنا رسول نانا بابا علی ہجے پوچھتا حسین کی اچھا یار اے پاسا اچھی نہیں بولیا سارا مجمع بولو نا ذرا انہوں نے پتہ لگے ادھر بھی آل نبی دے دیوانے بیٹھے نے پترو اچھی بولو میرے چان نکے نکے چان مکھن بول رہے ہیں وہ کھلو گیا ماشاء دل جت لیا ہے نبی سارے پڑھنا ہے جنہ مجمع ہون روٹی پھول جان گے انشاءاللہ ادھر نو آ جان گے مل کے پڑھنا میرا چان جنہیں دوست احباب بیٹھے نے سارے پڑھو مل کے پیار نہ میرا چان سہیل گوندل صاحب میں نو کہہ رہے سی مدنی صاحب ٹائم نہ آجے آجے تھے بیٹھوان کے سٹیج تے کہ جناب سب نے پڑھنا ہی میں محبوب دی شان بیان کرا گا آل بیت کا چوکیدار آؤں تسا نال نال سبحان اللہ کہنا ہے رسول نانا بابا علی حجے پوچھتا حسین کی جدے ماں زہرا نبی دی دیئے حجے پوچھدا حسین کی یہ آل نبی کا شان ہے جنہاں نو رشتیاں دے اندر انی قرابت ملی مصطفیٰ نے میرے نبی دا پیارا نواسا حسینی آپ فاطمہ زہرا دا دودھ پین والا حسینی حیدر قرار دا بکرا حسینی اپنے نانے دی زبان چوسن والا حسینی اپنے نانے دے کنیاں تے لوریاں لین والا حسینی اپنے نانے دے کنیاں تے لوریاں لین والے حسینی تو جنہاں دی شہادت دا ذکر کرنا آوے محرم دا مہینہ میں جدے دوستا سید زادیاں دا نبی تکرا شروع ہو گیا حضرت سرکار مدینہ نمانے والا جنہاں دے بارے قرآن آندا ہے اللہ اسالکم علیہ اجرن بل الموتۃ فی القربہ لوگوں میں تاڑے کوئی کسی شے کا سوال نہیں کر دو صرف میری آنا پیار کرے آجے میرے قریبیاں نہ پیار کرے آجے خاندان رسول نہ پیار کرے آجے شہداء کربلا نہ پیار کرے آجے کام کہتا ہے آل محمد کی محبت میں رونا جائز نہیں اے جی دنیا کے اندر آل نبی دی محبت میں رونا جائز نہیں اے جی کربلا دا واقعہ بیان کر دے نہیں اے جی نہ دنیا کھان جان سو پیوان جانے نہیں یہ سوال کرنا ہی کہ بار گئے رسالت کر میرے آقا دنیا ظلمہ دکھری جانے اکھاں چو نارا جاری نہیں تیری میری امہات المومنین مومنہ دی مارج کر دیئے آقا کوئی غم دی خبر آ دیئے آخر مصطفیٰ کے وحی الہی کر دیئے جدو دوستا سرکار مدینہ دی پیاری دیوی تیری میری امی جان آپ دادا ہے دا تجربہ تارا مومنہ دی مارج کر دیئے آقا کوئی غم دی خبر آ دیئے ہاں ابھی جبریل آیا ہے منو حسین دی شہادت دی خبر دے دے آئے میرا حسین کربلا کے شہید آئے منو حسین دی شہادت اے مٹی دکھا دے آئے میرا بچڑا شہید آئے عزیزہ نے من شہادت حق پہ ہوئی ہے شہادت دی خبر مصطفیٰ دے آئے جدی شہادت دی خبر جبریل دے جدی شہادت دی خبر رب دا حبیب دے ابھی حسین کٹیا نہیں ابھی حسین شہید نہیں ہوئے ابھی میرے حسین دا لاشا میدان کربلا کے اندر ترپے آنے دو میرے آقا کریم نیا کھانڈل پیانے عزیزہ نے من شہید پورے دے اور مسلمان دائے ذرا اپنے اپنے طرف دے اندر آل بیت کا ذکر خیر سننے جانا جدی شہادت ابھی واقعہ نہیں ہوئی مصطفیٰ رہے جنہ حسین کھٹتا ہے پہ آئے داؤ جنہ سر حسین نے دے چڑے آئے پہ آئے داؤ حضرت امام زین العابدین حسین دا آخری بطلاوے حضرت امام زین العابدین حسین دا آخری بطلاوے جڑا میدان کربلا کی بطلاوے نبی دنیا چے ساری زندگی اپنے نانا رسول مسجد حدیث پڑھا دیا گور گئی مسجد نبی چے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھا دیا گور گئی عزیزہ نے من کسی نے پوچھا یا امام تسی ہر وقت اکھاں چوں آنسو بہان دے دے تانوں مسکرایا میں نہیں ویکھے آئے کہندے قرآن نہیں پڑھیا ایک نبی یعقوب علیہ السلام
دا ذکر قرآن جاندا ہے سپارہ بھی 12واں رکوع بھی 12 تے ذکر بھی وچ 12 دا ہے او کبھی 12 کراواں دا ذکر پڑھیا وے کہندے دی پڑھیا بھی ہے سنیا بھی ہے مدینہ پر رسول آئے امام زین العابدین حسین دا آخری بدلہ ہے میدان کربلا دے اندر بدلیا وے کہنے لگے قرآن پڑھیا قرآن دا سپارہ بھی 12واں تے سورت دا نام یوسف جاننا میں حضرت یعقوب نبی دا پتر اچھڑیا بھی یقین نہیں سی کہ دنیا پہ ہے یا اللہ کو چلے گیا ہے شک وچ نبی 40 سال ہویا وے کہندے بالکل ٹھیک ہے 40 سال نبی شک وچ رویا ہے پتہ نہیں پتر میرے تو پکا جدا ہو گیا ہے یا میرا یوسف بچھڑ گیا ہے اے تے اللہ ہی جاندا ہے انما اشکو بسی وحزنی اللہ میں تے اپنیاں فریاداں بے نیاز کئی رکھدا میں میرا یوسف مینوں مل جاوے میرا لال مینوں مل جاوے میرا بچڑا مینوں مل جاوے ہاں میں جاننا ہے حضرت یعقوب علیہ السلام 40 سال پتر دی جدائی وچ روئے مسلمانوں ہاں میں سمجھ گیا ہوں امام زین العابدین کہندے نے جاننا ہے 40 سال نبی اپنے پتر دی جدائی وچ رویا ہے مینوں پوچھدا پیا وے جے تسی روندے رہندے جے کہندے نے حضرت یوسف نبی صرف اکھاں تو چلنے تے نبی 40 سال ہویا وے مینوں پوچھدا پیا وے کہ یعقوب علیہ السلام 40 سال ہوئے نے اکھاں چوں آنسو نے مینوں پوچھدا وے کہ تسی خاندان دی جدائی تے کیوں روندے جے میں اکھاں چوں آنسو ویکھدا وے رخسار تے آنسو ویکھدا وے میں مدینے چ تانوں کدی مسکرایا نہیں ویکھیا میں تانوں فجر والے ویکھیا میں زور والے ویکھیا میں عصر والے ویکھیا میں مغرب والے ویکھیا میں عشاء والے ویکھیا مگر مینوں روندے نظر آئے نہیں کہن لگے جاننا نبی یعقوب دا ایک بھی چھڑیا ہوئے تے 40 سال ہویا ہے میں کیوں نہ رواں خاندان اکھاں دے سامنے کٹدا ویکھیا ہے سواد دا واقعہ تیرے سامنے آؤ ماں رو رہی ہے ہائے میرا پتر بچ جاوے پتر رو رہا میری ماں بچ جاوے تیرے آٹھا پیا ماردا ہے تیرے آٹھا پیا ماردا ہے ماں رو رہی ہے پتر رو رہا خاوند رو رہا ہے بچڑے رو رہے ہیں 18 آدمی ایک ٹبے تے کھڑے ہیں تیرے چڑھدا جا رہا ہے سواد تے لوکاں نے ویکھیا ویکھن والے بھی رو رہے ہیں بچا کوئی نہیں سکدا مینوں قیامت دا نقشہ سواد نے نظر آیا میں سنیا ہے جدوں تک قیامت قائم ہونی ہے ماواں جناب کی کہنا ہے مینوں بچا لے اے میرے پتر نوں جہنم وچ سٹ دے مولا مینوں بچا لا میرے خاوند نوں جہنم دے دے رب نفسی رب نفسی رب نفسی ہر طرف اپنی جان دی پئی ہوئے سواد وچ لوکاں وچ آئے نہ حکومت پہنچی نہ سامنے کھڑے چھال مار سکے نہ کوئی جرأت کر سکے چار کاواں چڑیاں نوں پیاری ہوندی ہے پر لوگوں نہ موت سامنے ویکھی ہے میں جملہ کہاں گا ماں نے ایک پتر نوں پھڑیا ہے ایک دھی نوں پھڑیا ہے ماں دے نال لگے ہوئے بچے نے میں جملہ کہاں درد والا ہے سنیے ذرا دھیان میں جناب حکومت پاکستان نو کہاں اگر تہاڈا کوئی رشتے دار دریا تے کھڑا ہوندا تو گھنٹے انتظار کر دو مینوں بچاؤ تاکہ ہیلی کاپٹر پہنچ جانے سی تھانیاں جناب اعلیٰ بھی گراؤنڈ پہنچ جانے سی چیک ٹماٹر پروف پہنچ جانیاں سی کہ آپریشن ہونا سی کہ سارے نوں کڈ کے لے آنا سی پر میں کہنا جس دور میں لٹ جائے غریب کی کمائی اس دور پہ سلطان سے کوئی بھول ہوئی ہے میں نہ ربا ایک ہی میری بھول گئی ہے تیرے خلقت تو بھول گئی ہے
وچ سوات دے لوٹا ویکھیے مسلم دی عزت رڑیے دریا دے اندر ایٹمی ملک بشندے رڑ گئے ایٹمی ملک پاسی رڑ گئے اور لوگوں ایٹمی ملک شہری رڑ گئے حکومت پاکستان نو کماندا انہاں موت ویکھی اپنی اکھاں نال پانی کٹیاں تک چڑھایا پانی گوڑیاں تک چڑھایا ہن بچے روڑتے پے ایک تو بعد دوسرا روڑتا پیا تجھے تو بعد تیسرا روڑتا پیا کدی غور کیتا کل دا میں بھی رویا تو بھی رویا جنہ جنہ ویڈیو ویکھیے ہر بندہ رو رہا ہے میں سوال کراں گا او سوال تے ڈبن والے تے رو لویں تے کوئی فتوا نہیں ہائے ملا آل محمد نے تیرا کی گوایا ہے جے آل محمد دے ظلم ہوے خطیب بیان کردا رو پڑے تے کہندے دی مولوی بہن پاؤندے نے ماں مر کے تے رونا ہے پیو مر کے تے رونا ہے بہنا مر کے تے رونا ہے بھرا مر کے تے رونا ہے بیلی مر کے تے رونا ہے جے نبی دی یاد آئے ذکر خیر آ جائے شہداء کربلا دی مظلومیت کا ذکر آ جائے اکھاں چو اگر آنسو لے پن تے کہنا ہے مولوی ہائے جی وین پاؤندے نے حیا نہیں آندا تیرا رونا وین نہیں اور خطیب دا رونا وین نہیں خدا دا واسطہ عقل نو ہاتھ مار کل جنت وچ حسین دی سرداری چ جانی امی فاطمہ دے بابا نو کی جواب دے گا درد حسین رکھو خاندان رسول کا درد رکھو شہداء کربلا کا درد رکھو اور میں جملہ کہاں گا ذرا سنیے تے آن دینا عرض کرتا پیا میں کون آل محمد جنہ دی شان دا تذکرہ میں کرن واسطے بیان کرنا پیا میں ذرا سنیے تے آن شہداء کربلا کا ذکر خیر سننے والوں میرے آقا علیہ السلام ذرا سنیے تے آن دینا اج حجر اسود نو چومنا میں بار بار چومنا میں گلی بازار سے جانے جی میں حجر اسود نو چومنا میں شیر پنجاب صاحب عمرے پہ جا رہے ہیں میں عمرے پہ جا رہا ہوں ہائے بندے دی کوشش ہے میں حجر اسود نو چوم لواں میرے بھائی گوندل صاحب جان حجر اسود نو چوم لواں عبد الرحمان صاحب جان میں حجر اسود نو چوم لواں سہیل گوندل صاحب جان میں حجر اسود نو چوم لواں بھائی محسن انیس صاحب جان میں حجر اسود نو چوم لواں ناکی دنیا دے لوگو میں انجم صاحب ناکی میں حجر اسود نو چوم لواں جیڑا جیڑا بھی جائے ایہو مشن لے کے جاندا ہے میں حجر اسود نو چوم لواں ذرا شہو پورے دے باسیو البرکہ میرج حال اندر آنے والوں میں سوال کرنا چاہنا ہے ہر کوئی حجر اسود نو چومدا ہے صبح چومدا ہے شام چومدا ہے اہلا و سہلا مرحبا بلوچ صاحب جی آیا نو میرا یار آیا ہے میرا بھرا آیا ہے جملہ بڑا سننے والا سنیے بیان دینا ہے ہر بندہ حجر اسود نو چومدا ہے صبح چومدا ہے شام چومدا ہے دن چومدا رات چومدا ہے جی میں حجر اسود نو چوم لواں فیصلہ تہاڈے تے آ جس نبی نے ایک پتھر نو ایک وار چومیا ہے تے قیامت تک سارا جگ چومدا نظر آئے گا اج تک لوگ چومدے نے سارا جہان شیر پنجاب صاحب حجر اسود نو چومدا ہے کیونکہ اینو مصطفیٰ نے چومیا ہے اور یہ شان دا کیا کہنا جنوں نبی بار بار چومدا رہا ہے جنوں میرا آقا بھٹی صاحب روک بار بار چومدا ہے اور میں جملہ کہاں گا حجر اسود نو کسے سوال کیتا
मैनू चुम गया कमली नारा तकबीर, नारा तकबीर। अल्लामा नासिर मदनी साहब, अल्लामा नासिर मदनी साहब, हाफिज अब्दुल गोंदल साहब, शेर पाकिस्तान मौलाना मंजूर साहब, मौलाना न्यास मदनी अल्लाह उम्र च बरकत पाए। कितना मजमा बैठा है, इतनी बुलंद आवाज नाल सुभान अल्लाह कहनी है कि अगले साल तो देखो ना बिल्कुल चौरी मीन गोंदल साहब भी साडा चन्न है ते जिन्ना मजमा बैठा है ना शेरे पंजाब साहब जिथे बैठे हो ना तुहानू पता है मैं स्टेज तो हिलदा भी नहीं ते मैनू जेड़ी गल बनाउणी होवे उन्हां दे सामने बंदे बना ला अल्लाह इन्हां दी उम्र च बरकत पाए। तो ये जिन्ना मजमा बैठा है ना मैं दोबारा कहना ते बस सुभान अल्लाह दी छाल है। एक मेरी गल याद रखना जिथे शमा दा जिक्र होए परवाने बोलते ने मैनू नहीं पता तुसी किदे परवाने हो पर मैं शमा रिसालत दा शेर पढ़िया ते जदों मैं ए जुमला दोबारा पढ़ा तो सुभान अल्लाह इतनी उच्ची आए फरिश्ते भी लिख के ले जान मोहम्मद अरबी दे परवाने बैठे ने सब दोबारा मैं जदों शेर पढ़ना है ते तुसा सारिया ने सुभान अल्लाह कह के और मैं जुमला कहांगा अल्लाह की कसम है फरिश्ते सुनते पैने इत्थे। हाँ ये मैरिज हाल भी अज कहंदा होएगा अगे इत्थे तूतियां वाजियां वाले आउंदे अज मुस्तफा वाले आए ने। अबू बकर साहब अंजम साहब जिन्हें दोस्त बाप नईम रब्बानी साहब सारा शहर आया मेरा भाई पट्टी साहब मोहम्मदी साहब और गोंदल तेरे को पह मौके ये गोंदल मेरा यार अल्लाह उम्र च बरकत फरमाए जनाब दी कसमें दिल जित ले आए अल्लाह बरकत दवे। मेरा यार इको बारी कवा कापी फड़ावे घड़ी घड़ी मौलवी नु चकाउना ये मेरा यार अल्लाह उम्र च बरकत फरमाए सेहत वाली ईमान वाली जिंदगी दे। मैं शेर पढ़ांगा जनाब जी तुसा नाल पढ़ना में जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे। सुभान अल्लाह कहना जरा मिलके बड़ी गल यार क्या बात है मेरे यार मीन गोंदल कसमें तू कापी नाम ही ना दवे तू काट के खाती है नहीं कहता जी हो गए ने जे हुण बता के ले जाए क़यामत नूं लैन दे नहीं अल्लाह जानदा ईमान पागा अल्लाह राजी होवे जदों सरकार मदीना दा कलमा पढ़न वाले गए मैं शेर पढ़ांगा नाल पढ़ना है जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे बाने चांद कदीम अगले हफ्ते जा रहे हैं शेरे पंजाब बाने चांद कदीम कदे मेहमान मदीने दे। मुबारक मुबारक और मबरूक अला मबरूक और तानू हजार करोड़ अरब मुबारक लोकां दी रात दुनिया बारे च गुजरी है ताडी रात मुस्तफा दी वफादारी च गुजरी। नारा तकबीर, शान मकार मदीना, शान मकार मदीना, शेर पाकिस्तान मौलाना मंजूर साहब। अच्छा यार गल सुनो मैं ये बड़ा हैरान हाँ मौलवी साहब ते पाबंदी भी मौलवी साहब फिर भी इत्थे आ गए ने और ये लगदा गोंदला ना मौलवी साहब दा खास प्यार और मैं उन्होंने कह रहा सा भी जे तुसी नहीं सी करनी तो मैनू दस देंदे कान च मैं बिनियामीन आबद साहब तो पहले आपे ही स्पीकर फड़ लेना कहते नहीं नहीं ये जलसा अपने यारां दा है और मैं बड़ा खुश हो रहा। मैं सोचा अब्दुल बासित साहब भी चले गए गोपेरा साहब भी चले गए ते रोटी खान बंदे भी चले गए मैं मैनू भी हुण जाना चाहिए पर वो अंदर गए गोंदल साहब मेरा यार किधर मेरे कोल अंदर गए कहते उत्थे पहुंचिए शुरू करिए मैं आया तो कुर्सियां वेलियां हुण जिधर रोटी होवे बंदे जांदे ते है न
پر میں جدو شروع ہویا انہاں روٹی چھڑ کے تے حوض کوثر دے وارث دا ذکر سننے واسطے اور میں شعر کرنا ہونا شیخ القرآن کہندے نے کوئی نہیں وارو بندا اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے ہوئی نہیں وارو بندا جند نمانی دا لگیے تے کھٹ ملدا نہیں پانی دا سامنے حوض دسدا ایک پیر حقانی دا پر پتہ نہیں ساتھی کوثر قیمت کی لائی یار اے چٹھی اسمانو سرور احمد نو آئی جڑے شیخ القرآن نہ پیار کر دے ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ مرشد زندہ اللہ جاندہ پھر تجھے بزرگ حافظ عبداللہ صاحب پتی چوک کہنے میرے میں صدق نبوت دا اعلان کر کے محمد نے بندان دی کھکر ہلائی بنے سارے دشمن لہو دیتے آئے پھڑا مارو مارو پھر دی دہائی ساٹے مبیدہ بید بجمیاں لئی پردہ اکو خدا دی خدائی وہ بجلے کا کڑکاتا یا صوت ہاتھی عرب کی زمین جس نے ساری ہلا دی ہر دل میں ایک نئی لگن سی لگا دی ایک آواز میں سوہی بستی جگا دی اللہ بسات کی قبر جنت باغ بنائے ہاتھ کھڑے کر کے کہو عبداللہ صاحب زندہ باد یار اتنا مجمع بہار آگئی ہے قسم بزرگاں دا نام لیا ہے سارے مجمع چ بہار اللہ آپ کی عمر میں برکت فرمائے جملہ بڑا قیمتی آجی اے جنہ مجمع بیٹھا ہے دل خوش کر دیتا ہے نا اور جڑے میرے چان مکھن ملائی کھڑے اللہ نے جیبہ سلامت رہن کھلوتے بندی جیب چھتی کٹی جاندی ہے پچھر میرا بھائی سنجی صاحب اور جنہیں دوست آباد عبد الحسن صاحب اللہ عمر چ برکت فرمائے توجہ میرے بھائی ایمان تازہ ہوئے حافظ ابو بکر عبد الباسط میرے یار عثمان عبد الباسط عبداللہ عبد الباسط علی عبد الباسط میرے چند آئے میں جنہ دی موجودگی سے کہاں گا لفظ بڑا وڈا سننے والا ہے میں جملہ کہاں گا کون کہتا ہے یہ مدینے نہیں جاتے آیا وہ ہے کوندلوں نے مسجد سے گنبد خضرا لا کے شیخ پرے کے پیغام دیتا ہے سانو اندر مدینے نہیں جاندے عالم نشیرہ دا سینہ لکھو دیجا لکھ تھارا ساتھی تھار مدینہ بس ساڑی تے ٹھاری ماشاءاللہ بڑی گل یار کیا اے میرا یار عبداللہ ہے اے ننکانے والا عبداللہ ہے نا اے نا کی ہے چودھری ظہیر میرا ظفیر نام ہی بڑا اوکھا تیرا اللہ سو پر مریم نواز میں تو سوکھا ہی وہ آج کہہ رہی تھی میں جناب پولیٹیکل انیمل ہوں اب آگے بچے انگلیس جانتے ہیں میں لیا تو پرچہ ہو جائے گا میں نے تو لفظ ہی اس کے لکھے ہیں توجہ جنہیں بیٹھے کون کہتا ہے یہ مدینے نہیں جاتے یہ میرج حال والوں کے سامنے اعلان کرتا ہوں یہ گنبد تم نے لگا کے دنیا کو بتا دیا ہے چلے آؤ جانتا وقت ہے یہ کوئی جتھے ہوئے ساتھا مکہ مدینے بلاو جتے ہے کوئی نہیں تے چاہیے جیوے جیوے مغری جیوے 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 ہم مولانا ناصر مدنی صاحب نعرہ تکبیر نعرہ تکبیر حافظ عبدالرحمن شابر صاحب چوری حافظ عبدالرحمن گوندل صاحب اور دعا کرو اللہ حافظ عبدالرحمن گوندل اور برکتہ دے چوری حافظ عبدالرحمن گوندل صاحب
नारा तकबीर, नारा तकबीर। यार मेरा की नाम हुसैन जिंदाबाद ही होना। जेड़े अल्लाह जानदा ईमान पावे जिन्ना मजमा बैठा सबने पढ़ना वे यार मेरे के पुत्रो जे दिलां च दुनियादारी रखी जे लड़कियां ते लड़कियां दा नाम रखिया फिर ते ना बोलनी जे दिल विच मुस्तफा दा प्यार रखिया नाल पढ़ना है जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे मन जाने कभी ना कभी मेहमान मदीने दे सुने आए मदीने ते जदों दूर नजर पैनी वेखे आए मदीने ते जदों पहली नजर पैनी मैं मौलाना लियास मतली साहब दे नाल मेरे भाई कारी यासिन बलोच साहब दे नाल फखरुल वाइजीन शेरे पंजाब नबी मौलाना मंजूर अहमद साहब दे नाल लामा तलबासर साहब दे नाल माया जी तनवीर साहब दे नाल जदों भी जावा मदीने ते ए मंजर असां नदी गुंबद खिजरा दे साए तले बैठ के मौलाना बलोच साहब दे मैं फ्रूट पे खाइए ते सी ये जुमला के आए ओ सुनिए तो जो मेरे वल नबी दुनिया जी क्या दीवानी है सुने मदीने ते जदों दूर नजर पैनी जी करता हो जाए कुर्बान मदीने को अल्लाह की कसम ना ओए लोग कह दे रहे बदली। अल्लाह अल्लाह तेरी उम्र च बरकत फरमाए और मैं जुमला कहांगा शेरे पंजाब साहब मेरे बहुत बड़ा चन्न मक्खन असी हजारां दफा हो आइए पर सुनो लोग बकवास कर दे जे और दुनिया दे कुत्ते आओ भौंक दे जे ऐसे बार बार मक्के मदीने नहीं जाना चाहिए कि आओ किसी की कुड़ी भी आओ किसी का मुंडा भी आओ असी जम्मे ने जेड़े ताडे भी आइए और दुनिया दे बेशर्माओ अपने जम्मे दे आप भी आओ शरीयत आंदी है ढेला भी नहीं हैगा कुरान की सूरत हंग महल से बंदे ते धी ते पुत्र का नकार कर दे ये सब तू अपने सियापे गल से पाए ने जुमला सुनने वाला है कौन कहता है कि बार बार मक्के मदीने ना जाओ किसी का मुंडा भी आओ किसी की छत पवाओ किसी की बच्ची भी आओ किसी के मुंडे नूं पढ़ाओ मस्जिद की छत पाओ दर्श बनाओ उन्होंने कहांगा मक्के मदीने दे दुश्मनाओ तुसी बार बार मरी खे खान जाते जे तुसी बार बार यूके खे खान जाते जे तुसी बार बार बाकू उज्बेकिस्तान ताजिकिस्तान तुर्कमेनिस्तान इराक शाम पूरी दुनिया के मुल्क फिरने वाले हो और तुसी इन्हां मुल्कां च की कहंदे लोकां दीयां कुड़ियां विआहो मुंडे विआहो और तानू लोकां दीयां कुड़ियां विआहणियां मुबारक सानू बार बार मक्का मदीना वेखना मुबारक आंदे ने जी लोकां दीयां धीयां विआहो तुसीं बार बार मक्के को जांदे चलिया नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मोमन नूं मक्का मदीना इंज अपने वल खिचदा जिवें मकनातीस लोहे नूं अपने वल खिचदा मोमन नूं मक्का मदीना अपनी तरफ खाएगा क्योंकि ईमान दा घर मक्का मदीना है और आज कितना मजमा बैठा है मक्के मदीने च ईमान क्यों ज्यादा है लोग असर वाले भी कब्रां वेखण जांदे ने फजर तो बाद भी कब्रां वेखण जांदे बकी दे कब्रिस्तान ईमान ताजा हुंदा उत्थे और हजूर ने कहा क़यामत दे करीब दज्जाल मक्के मदीने च दाखिल नहीं होगा कितने बंदे अज वादा करते हैं असी बार बार मक्का मदीना वेखण जावांगे हाथ चुको एक अपनी बुढ़ी लो चुको या अल्लाह जेड़ा मक्के वास्ते हाथ ना चुके सारी जिंदगी ना सौरे वरे ना पेके वरे और चुको दोबारा चुको स्टेज वाले भी चुको आज ही चुक या अल्लाह जेड़ा स्टेज तो हाथ ना चुके उन्हें फजर तो पहलो चुकी सारे माशाअल्लाह बल्ले बल्ले आप देखो मजमे च चुक हाँ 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 एक बार जवे खाते सोने
شہر مدینے نو ساری عمر نہیں دے سکتے احسان مدینے دے جنہ جنہ مکہ مدینے جانا ہے نا ہاں میں جملہ کہہ لگا ہے بابا ہی سمسام رحمت اللہ علیہ پتر یہ لیٹ بند کر پتر لیٹ بند کر پتر آئی لیٹ نہ مولوی کٹ چمکن دے تے نایا کر چاہاں ماریا کر محل لایا کرو پتر لیٹ بند کر دے تمہیں پتر لائے نہ کر یہ لیٹ اکھاں نو پیندی ہے پتر لیٹ نہ جلاؤ موبائل دیا کنیاں لیٹاں لائیاں ہیں نالے سانو چمکن دی لوڑ ہے میڈم مریم چمک دی وہ تھوڑی ہے تو ہی ایویں لیٹا میرے وال ماری جاندے توجہ ادھر میرے وال توجہ اتنا مجمع سارے مجمع چ میں کہہ رہا سب نے بولنا ہے ہاں حضور دے منکر بیٹھے نے کملی والے دے نوکر اویا وعدہ کرو جیڑا بندہ تانوں کہے تو وڈا حاجی ہر سال حج کرن تو کرنا ہے اونوں کہے پشرما تو 6 برس سورے ہونا اسی مصطفی کول نہیں جاتا آج جنہیں میرے یار بیٹھے تو جانا ماشاءاللہ پسوڑی صاحب بھی آگئے اللہ عمر چ برکت فرمائے ایمان آج قسم سٹیج تھے جنہیں مولوی بیٹھے سارے مولوی منظور صاحب دے شگرد بیٹھے اچھا یار یہ استاد کڈا قیمتی ہے جدی چھانچ آج سارے شگرد کٹھے ہو اے کہو سبحان اللہ اللہ دی قسم دل جت لیا ہن مولوی سارے کٹھے ہو گئے نے تے میں بھی تھوڑے ایک منٹی بول گرمی بڑی ہے توجہ جنہ مجمع بیٹھا اللہ جاندا ہے میں مکہ مدینے دی بات کر رہا ہوں حضرت امام حسن مصطفیٰ علیہ السلام 25 حج پیدل کیتے نے اگر بار بار مکہ مدینے جانا جائز نہ ہوندا جدوں سرکار مدینہ دا کلمہ پڑھن والے اللہ تانوں جزائے خیر دے ایمان تازہ اللہ راضی ہو نبیوں دے سردار دا کلمہ پڑھن والے جو مبرے ساتھ یار سونڈلا کدھر بیٹھا ہے سونڈلا آواز سمجھ نہیں آ رہی بندے تھوڑی جی ایک کو کم رکھا جڑا اچھنکار جی پائی ہے کم رکھ ایمان تازہ اللہ راضی ہوئے عزیزان من آج اپنے دل وچ ارادہ لے کے جانا ہے اسی دوستا مکے مدینے نہ پیار کر دے اور نبی کریم دی شان دے زلفان چھلے چھلے ساری دنیا بہت سونی پر میرے مدنی تو تھلے تھلے اسی مصطفیٰ نو اچھا مننے ہیں ہاں کتنا مجمع توان کرے جائے انہا مجمع آیا حضور دی محبت اور ماشاءاللہ میرے چاند کھڑے ہو کے سن رہے اللہ انہا آنا قبول فرمائے کملی والے محبوب دی شان دے کیا کہنے یہاں جناب بنیامین عابد صاحب حضرت مولا فاروق اعظم کا ذکر کر رہے تھے اور میں یہاں یہ جملہ کہنے لگا ہوں توجہ میرے وال لوگوں سنیت کے اندر بڑا قیمتی جملہ ہے حضرت فاروق اعظم کی وہ شان بیان کر رہے اور میں پیچھے بیٹھا ہوا تھا میرے دل نے یہ بات کہی کہ حصہ میں بھی ڈال دوں جدو مصطفیٰ دے یار آئے حضرت سید الشہداء امیر حمزہ کھڑے ہو گئے کہنے نے سونے جی اجازت ہو گئی پریشان نہ ہونا جے عمر اچھی نیت نہ آیا تے پھر اسی جی آیا نو کمانے اگر تلوار لے کے آیا تے نیت بری ہے تے فیصلہ میری تلوار کرے گی میرے آقا نے فرمایا عمر آیا نہیں ہے تہاڈے نبی دی دعا بن کے آیا میرے نبی کریم نے کہا سی مولا یا عمر ابن الحشام دے دے یا عمر ابن الخطاب دے دے دونوں عمران جو ایک دے دے آج جتنا مجمع ذرا سنیے دھیان لینا ہے میرے نبی نے کہا اللہ دا وعدہ ہے والا سو کا یوتی کا ربو کا بکردہ ہے تو ساکھ دے ہو اسا موڑنا نہیں پھر کہو او اینڈ والے تہاڈا حضور نہ کوئی رشتہ نہیں سارے ہاتھ چکو کہو سبحان اللہ مولا جنی اچھی سبحان اللہ کہن اونے اچھے رتبے تے جنت وچ مصطفیٰ دے قدمہ وچ بٹھا دے مولا کریم جڑا جان کے نہیں بولتا ساری زندگی اپنی بڑی اگے بھی نہ بولے دعا دیتی ہے جڑا نہیں بولتا
ہاں دعا بڑی سونی دعا سونی دیتی ہے کیا یار میرا یار گواہی پہ گئی ہے میں دوبارہ میں کہنے لگا انشاءاللہ بولن گے میں شیر پڑھنا تسا سبحان اللہ کہنی ہے پروانے بولن گے حضور دے چیلے ادھر آ جا تینوں مکھیاں لڑن دیاں ادھر آ جا اتنے بیٹھ جا میں جملہ کہاں گا دھیان دے نال اللہ کریم نے کہا تسا خود اسا موڑنا نہیں لے بھی یار حضور وری تے سارے ہاتھ اونچا کر کے کہو سبحان اللہ تو ساخت اسا موڑنا نہیں اسا دل محبوب دا توڑنا نہیں جو لینا ہی لے جا چپ کر کے جو منانا منا جا چپ کر کے سخی کو عمر ستے رہن دے پھلکاتے آجا چپ کر کے اور میرے آقا نے جڑے والے دعا کی تھی میرے آقا نے مولا کریم کو منگیا مولا تیری اسلام واسطے کو چودھری چاہیے دائے جویں ایس میرج حال دے چودھری جت پتر گوتل انہاں دین واسطے چودھر پیش کی تھی دولت پیش کی تھی میں جملہ کہاں گا جدو حضرت عمر آئے میرے آقا نے فرمایا صحابہ پریشان نہ ہونا عمر آیا نہیں عمر نبی دعا دے ذریعے آیا ہے میرے آقا نے کہا تمہیں یار مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا میرے آقا نماز نہیں تھی حضرت عمر کی تھی ماں آدھی یا رسول اللہ یہ کیا ہے میرے آقا نے فرمایا ہے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین عمر نماز پڑھن لگ گیا میرے آقا دا یار جو ممی ڈیڈی چودھری ہوندا اللہ تو عمر کہنا سی سونیا جتے تسی پڑھو تے میں پڑھاں گا پر میرے نبی دا یار او ممی ڈیڈی چودھری نہیں میں پنجابی چ ترجمہ کرنا نہیں اج چودھریاں کول جائیے جی مولوی دا پرچہ ہو گیا ہے تے چودھری آندا کیوں ہویا ہے جی میں قرآن سنایا ہے تے چودھری دی ایک زبان ہوندی ہے تینوں آکھیا کنے سی سپیکر چلاؤ ہن بھگت کے وکھاؤ او چودھریا تیری چادر کٹے ٹوٹیاں پہ جائے چودھری تے ہوئے جڑا تھانے دار نو بلا کے آکھے تھانے دارا کنے پرچے نے تیرے تھانے میں جی میرے تھانے چ 200 پرچائے اچھا جی اشتہاری کنے نے اے جی جناب اینے چلان سمبنڈ ہو گئے نے تے اینے اشتہاری نے کنے نے 35 اشتہاری نے چودھری کو پیرا جیسا ہوئے تے ہوئی گل کرو جڑی میں کہن لگا ہے آکھے تھانے دارا جدو 35 اشتہاری ٹکے ٹھگ بیمان چور کستان دے ڈاکو پھڑ لے آویں تے چھتیاں مولوی میں آپ لے کے پیش ہو جانا آج میں شیخ پورے دے چودھریاں نو پیغام دینا ہے سارے کٹھے ہوئے ڈیپیو صاحب کو جاؤ آنکھوں تے سوری شیر پنجاب تے قاضی پابندی ہے کبھی کسے دا حق کھاتا ہے کسے دے گھر چ ڈاکا ماریا ہے سولن دیاں اٹا پٹیاں ڈیسی دا مال کھاتا ہوئے اے سی دا مال کھاتا ہوئے ملک دا مال کھاتا ہوئے بینک بیلنس بنایا ہوئے یا کسے دی عزت تے ڈاکا ماریا ہے یا کسے دی مسجد تے قبضہ کیتا ہے یا کسے دے درس تے قبضہ کیتا ہے او کہے جناب نہ کسے دی مسجد تے قبضہ نہ کسے دے درس تے قبضہ نہ کسے دی گلی تے قبضہ نہ سولن تے قبضہ نہ پٹھے تے قبضہ نہ دنیا دے مال کھاتے تے ہائے پر مولوی نور تے پابندی کیا ہوئے اے جی قرآن سناندا ہے حدیث سناندا ہے سارے چودھری کے ڈیپیو لکھ ساڈیاں جائیداداں دے اسلام جتن ساڈا مولوی قرآن حدیث تو باہر جاوے ساڈی جائیداد تیرے نام تو مولوی دا نام
بندی جو کٹ دے ملے کے دن میں ایک چودر عزت والی بن جائے گی میں جملہ کہاں پر آج کون کرے ان دی چودر عمر کی کہنے نے سونیا تسی نماز نہیں تو تے اینا نال میں نہیں بڑھ لینا ہے نعرہ تکبیر مولانا ناصر مدنی صاحب ایک منٹ یار حاجی تو بیچ نکال توڑ دینا ہے نعرہ تکبیر تو اور تقریر کوئی انداز نہیں سمجھاؤنی پہنی چوری صاحب حضرت عمر نے ترجمہ انج کیتا ہے سونیا تسی نماز نہیں تو کعبے وچ تے اینا چودھریاں بیٹھ چک تھے میں آتا کہ شیخ صاحب بھی چلے گئے اللہ عمر چلے ماشاءاللہ توجہ بھئی توجہ ہائے ہائے اللہ جانتا ذرا جملائی میرے شیخ بیٹھے تھے لے آؤ یار کرسی شیخ صاحب دی تھی شیخ صاحب اتنے میرے کول آؤ سج اللہ عمر سے برکت فرمائے جملائی نبی او توجہ لو جی شیر پنجاب مولانا منظور صاحب لاما یوسف مسروری صاحب لاما لیاس مدنی صاحب لاما عبدالباسط شیخ پوری صاحب لاما بلوچ صاحب کی موجودگی میں گل کر لگا ہے اور لوگوں ناصر مدنی تقریر کرتا ایتھے اٹھ کے کھڑا ہو گیا وجہ کی ہے میں عمر دی جرأت بیان کرتا کھڑا ہو گیا اور چلیا 1400 سال گزر کے جرأت عمر دی بیان کی تھی میں کھڑا ہو گیا جذبات پہ قابو نہیں رکھیا اور لوگوں میں بیان کی تھی ہے کہ اینا جذبہ ہے جنہ عمر دی جرأت ویکھی سبحان اللہ اپنے ابے کو اور لیا ماشاءاللہ پاپا اور دو یہ بچے یہ ساڑھے چاند اللہ عمر سے برکت فرمائے لو یو میرا چاند جا ساری عمر تیری ساس تینو چھوٹا گوشت کھوائے تے گوبی دے نیڑے نہ لے جائے تے بیگم تیری تینو بسم اللہ ویلکم ٹو بیک ہوم کہہ کے بلائے وہ دی طور ہی بدل گئی ہے یہ میرا چاند مکھن گوندھلا دا چاند توجہ میرے وال جملائی میں جملہ کہاں کے بنیامین صاحب نہ بھی بیان کر رہے سی تو تجھے دست تو مس نہیں ہو رہی ان میں ویکتا پیا مجمع چکرنٹ لبی توجہ رکھنا توجہ میرے آقا دے یار نے کہا گا میں جدو شیر پڑھنا نا تسا نال کعبے دا لفظ کہنا جدو میں اشارہ کراں ماشاءاللہ پترو ہور لیا تیرے چاچے تائے بڑے اللہ جانتا ایمان تازہ ہوئے حضرت عمر نے عرض کی تھی اگر سونیا کعبے دے وے چاو نماز پڑھیے آج کنے بدے وعدہ کر دے چودھری اسلام واسطے پیش کران گے انشاءاللہ چکو چودھری ہوا چودھری مولوی صاحب نال بیٹھے نے سارے چودھری شیر پنجاب صاحب دومیں چکلو تھی ساڑھے مولویاں دے بھی چودھری جے ہاں قسمیں لے بھی گل بن گئی اوہ کدی جلسہ رکے تے رکن دینا مولویاں دے محسن میں اپنی گڈی چبا کے مولویاں نو گڈیاں لے کے دیتی ہیں اپنی گڈی چبا کے ہائے ہائے اللہ عمر چ برکت پائے اللہ قبول فرمائے اچھا بھئی توجہ حضرت عمر فاروق ممی ڈیڈی چودھری ہوندے تے انہاں نے کہنا سونے جتھے تسی پڑھو گے اوتھے میں پر ڈنڈی پھٹی قائم چودھری سی خاص سی پہلے اسلام دی ڈٹ کے مخالفت کی تھی اور ڈٹ کے اسلام دی اشاعت کرنی ہائے ہائے بیٹھے نہیں کار مطلب توجہ میرے وال جنہیں چودھریاں دے بال بیٹھے نے تانو سلوٹ ہے تسی اپنا میرج آل اسلام واسطے پیش کیتا ہے اور میں صدقے جاواں ٹھنڈا پاتیاں ہے حضرت نے کہا پڑھیں گے نماز کعبے میں روکے جسے میں طاقت ہے اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا تسی کہنا کعبے میں میں پڑھیں گے نماز تسا کہنا کعبے میں جڑا کعبے دی نماز پڑھنا چاہتا ہاتھ کھڑے کرو اللہ سونے جڑا کعبے دا لفظ بولے بار بار حج کرا عمرہ کرا تے مولا جڑا نہ بولے بائی پاس تے ادھنا ڈکیتی کرا ہاں میں رہانا لٹیا جائے پھر جڑا دین واسطے نہیں کھلو سکتا لبی دوبارہ میں بولنا تسا کہنے کعبے تے رونق آ جائے اور لوگ کو میں کیا پڑھن لگا ہے کعبہ ابراہیم نے بنایا تے گج وج کے عمر نے وسایا
قسم ہے کہندے گھنٹہ ہو گیا ہاں جی گھنٹہ ہو گیا تو ادھا گھنٹہ تے بیٹھا بنیامین صاحب نے پہلا 500 دیتا تے 15 منٹ بعد میں اتنے پیچھے بیٹھا سا میں کہا لیا جی ان 500 دیتا ہے تے 20 منٹ انہیں کہا جی 20 منٹ چلو تو ہی پیچھے بابا جا کے اتھے میں کہا جنہ چکر شیر پنجاب صاحب سٹیج تے بیٹھے منو 3 گھنٹے بھی بالو بہ جائے پیار ہے نا ادب ہے نا ادب ہے پتر پیر نہیں کری دے ادھر وے حضرت صاحب بیٹھے نے پتر پیر نہیں کری دے ادب کریا ساڑھے وڈے بیٹھے نے توجہ پتر بہ جا میں انہوں کیا سی میں شیر پنجاب نہ تو چڑھ جا اللہ تو نشان دے اللہ اینجی وہ پوری ہوگی گالا اینجی ہوئی تے 99 جلسے کیتے تے باس پر گڈا ویلے پہ گئے توجہ میرے وال جملہ لبی کعبے دے نام تے میں تانوں بلاونا ہوں نہیں بلاونا ہاں جی لیڈیز اینڈ جینٹسمین پلیز میرا چن میرا مکھن میری ملائی کعبے واسطے اپنی زبان ہلائی تو اس واسطے بدلے انشاءاللہ تیرا تذکرہ جنت ہوئے گا بڑے لبی کعبے دا لفظ سارے چھل آوے بڑے روکے جسم طاقت ہو اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جا نواب آیا شجاعت نے سلامی دی شجاعت کا امام آیا ہاں میں پڑھاں گا چوری نہیں گوندل ساڑھا چاننے بزرگ نہیں ہاں اللہ برکت پائے اللہ کسی دی نظر نہ لگے میرے کول بیٹھے نے پیچھے اللہ برکتاں دوے اللہ انہوں نے 200 سال عمر دوے آمین یار صحت آفیت ایمان ہاں صحت والی ایمان والی زندگی دوے جڑے پہر جوڑے نے مولویاں نو کھوا کے جان دی توفیق دوے بابا جوڑ دا میرا یار اللہ دی قسمیں ٹھنڈا پاتیاں میں آجے نبی دوبارہ حضرت عمر دے نام تے سلامی لین لگا میں جنہیں بندے بیٹھے تسی اچھی سلامی صرف سبحان اللہ کہنی ہے اے سلامی حضرت عمر نو سلام پیش کرو شجاعت نے سلامی دی شجاعت کا امام آیا یار سٹیج تے 2 منٹ یار شیر پڑھ لین دو یار اللہ دا واسطہ پٹی صاحب اللہ یو تایا آگیا علیہ ہاں ٹھنڈا ایتھے آؤ میرے کول ایتھے ایس مٹھے کرسی لے آؤ ایتھے ایتھے لے آؤ ایتھے ہاں سارے میں دولے میں منو کی دینے آیا میں بھانڈ کے جامعہ دا بھانڈ کے آجو ایتھے آؤ نیف صاحب میں چاند بزرگ نے اللہ تایا ایتھے آتایا تو پہلے کیوں نہیں آیا ایتھے آ میرے کول میری کانتے بیٹھے سی اللہ عمر جبر کر فرمایا دل جت لیا بزرگانی ان اپنے پتریاں دی نہیں جناب دی تربیت کی تو کہ ساؤتھ افریقہ چ جا کے بھی مستان دی امامتاں کروا رہے ہیں کہ چلو جناب دی امام رکھو ایتھے نمازیاں نماز اللہ حاجی شریف گوندل صاحب اللہ جنت چالا مقام دے اللہ سونیا جنہیں انہاں دے عزیز فوت ہو گئے آج ساری بہار ویکھ کے قبرہ جنت دی باغ بنا دے اللہ سونیا نسل دار نسل دین دا غلام بنا اچھا یار گل سنو جڑا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضور دی مراد مندہ ہے میں جدو سلوٹ مارا اے اشارہ میرا متھے تے آئے تے تساں سبحان اللہ کہنا ہے شجاعت نے سلامی دی شجاعت کا امام آیا اللہ دی قسمیں ہاں صحابہ دی شان تے میرے واسطے نجات لیا تقریری کافی ہے اے لفظ کافی ہے کہ نبی دے یار دے نام تے انہیں لوگ بول پہنے میرے تے پلے کچھ بھی نہیں میں تے تاڑے پیران دی خاک بھی نہیں گا اللہ دی قسمہ جنہ مجمع بولے ہے لو میں اشارہ کرنا تسا بھی انہیں متھے تک ہاتھ لے جانا ہے اور لوکی اورانو سلوٹ مار دے تسی انہوں سلوٹ نہیں مار سکتے جنہوں ویب کا شیطان نہ سجانا ہے لو دوبارہ شجاعت نے سلامی دی شجاعت کا امام
صاحب کیسا مرتضی صاحب آج منظر قسمیں بن گیا ہے اور میں کیا کر اچھا اسی جننے نعت خانے کٹھے کریے نا نعت پڑھ کے پتر بیٹھ جا پتر میرے جوڑا جی بھائی توجہ کر 2 منٹ بیٹھ جا لو یو اللہ تیری عمر چ برکت پائے نظر نہ لگے گھر بیٹھے ہیں رشتہ آ جائے پیسے نہ لاؤنے ایڈوانس ہی دعا دیتی ہوں لا بھی ہم پتروں توجہ رکھنی گل سنو میں بڑا وڈا جملہ کہنے لگا ہے حضور تے تسی چوکیدار بیٹھے جے مصطفیٰ تے نوکر بیٹھے جے میرے نبی کریم نہ پیار کرنے والے بیٹھے میں کر دیتے میں جملہ کہاں گا اللہ بڑا وڈا سننے والا ہے میرے آقا کریم دی عزت و عظمت دے کیا کہنے میرے مصطفیٰ دے چوکیدار آئے مولویاں نے نعت خانہ نے نعتاں پڑھیاں لوگاں بڑی خدمت کی گڈیاں مل گئیاں کوٹھیاں مل گئیاں کاراں مل گئیاں ہر کوئی نعت پڑھتا ہے لوگ خدمت کرتے ہیں ایک نعت عمر نے پڑھی ہوئے گی توجہ میرے والا ادھر دشمنان رسول کھڑے ہوں گے ادھر میرے آقا نماز نہیں ہوئے گی ایک حضرت عمر فاروق رضی اللہ عنہ کہندے ہوں گے ایک میں نہیں ان پر قربان زمانہ ہے قربان اچھا یار تسی ایتھے بیٹھ کے قربان نہیں ہو سکتے تسا اوتھے کی کرنا سی ایتھے بیٹھ کے قربان ہو سارے نے آواز دینی ایک میں ہی نہیں ان پر قربان اے فرنٹ والے جے پڑھن گے نا پتر اے میرے یار بیٹھا لگدا لاہوروں آیا ہے سارے پڑھو پتر سارے پڑھ میرا چانا ادھر وے تیری حضرت بلال نہ نسبت ہے تے پڑھ اچھی پڑھ ماں شکرے جائے پڑھ اللہ تیری عمر چ برکت پائے صحت علی تینوں زندگی دے قیامت میں حضرت بلال حبشی نہ اٹھیں تے میں بھی انہاں دے نال اٹھاں او مصطفیٰ دی اٹھنی دی مہاری پھڑی ہون تے اسی جناب ویکھیے بلال تیریاں شاناں تو قربان جا صدقے جاؤں مرتضیٰ صاحب وہ کیسا منظر ہے توجہ رکھو سارے پڑھنا ہے سرور آئے ایک میں ہی نہیں ان پر قربان ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے حسنین کا نانا حسنین کا نانا ہے حسنین کا نانا ہے وہ رب جو عالم کا محبوب یگانا ہے محبوب یگانا ہے اور میں کیا کرنا ہے بڑے پیار دینا ہے علی دا پیار آئے تو فاطمہ دا چین میرے جنانے نالے پھوڑ دا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دے سہولت ہمت نہیں دا تین میں حسین وچوں میرے جو حسین میں حسین وچوں میرے جو حسین میں حسین وچوں میرے جو حسین حسین دے دیوانے آندی برکا میرے جال وچ مونڈلاں دی دعوت تے سجے کھبے لنگے چڑھدے 1:30 بجے لگی ہوئی لین حسین زندہ باد ہاں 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 ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ سبحان اللہ میں جملہ کہاں گا آخری لفظہ تک دعا کراں گا اور اجازت چاہواں گا میں دوستاں کے سامنے صرف حاضری لگوان آیا سا اور میں نبی اعلیٰ 10 بجے دان کے بیٹھا سا اور انتظار سی کدو خطاب شروع ہوئے تو میں کر کے لاہور پہنچ جاواں میں آخری بات کر کے اجازت چاہواں گا محرم الحرام دا مہینہ آجے انہوں حرمت والا مہینہ کہتے نے اسلام کے نام نو داغدار نہ کر شریعت کے نام نو داغدار نہ کر آل محمد
محمد دے چوکیدار بن جائیے سیدہ دے چوکیدار بن جائیے حضرت سرکار مدینہ نو ماننے والے خاندان رسول دی عزت کرنے والے آؤ میں بات سمجھا کے اجازت چاہوں گا حضرت امام حسن مصطفیٰ علیہ السلام جلے مدینہ پاک دے بازار سے جا رہے ہیں دیکھیا کہ ایک بندہ کتے دے بچے نو روٹی کھلا رہا ہے ایک برکی آپ کھاندا وے ایک برکی اپنے منہ وچ پاندا وے جدوں دوستا حضرت امام حسن مصطفیٰ ہم شکل رسول کھڑے نہیں جنت دا سردار کھڑا وے علی دا لال کھڑا وے زہرا دا پیارا لال کھڑا وے حضرت امام حسن دی نظر پہ لیے کہنے لگے جاننا میں ہو خیر ایک کتے دے بچے تے نہ رحم کھا رہے کہندے حضور گلا رہے بچہ سی جدوں دا میں روٹی کھان لگ میں اے میرے کول آن کے بیٹھ جاندا ہے مینوں کھانا کھلا دینا میں ایک روٹی آپ کھانا ہے ایک مینوں کھلا دینا ہے ہائے مسلمانوں توجہ میرے وال جملہ بڑا قیمتی ہے یہ تقریر دا نچوڑ اجازت چاہواں گا آپ ذرا مل کے آل بیت دا کردار اپنائیے خاندان رسول دا کردار اپنائیے کہنے لگے اپنے باغ دے مالک دا تعارف کراؤ کہندے حضور میں زر خرید غلام ہوں میرا باغ دا مالک اندر بیٹھا آیا ہو کہندے اپنے باغ دے مالک نو بلاؤ عزیزان من جدوں امام علی مقام دے نانا جان دا کلمہ پڑھن والے حضرت نواز رسول نے فرمایا اپنے باغ دے مالک نو بلاؤ جدوں باغ دا مالک آیا ہو پوچھیا باغ بیچنا ہے کہندے جی بیچنا کتنے دا بیچنا ہے اے جی اتنے دا بیچنا ہے کہندے سودا منظور ہے جنت دے سردار نے باغ خرید لیا کہندے جڑا باہر نوکر بیٹھا ہے کہندے زر خرید غلام کہندے غلام بیچنا ہے کہندے باغ نہیں رہا تے نوکر کی کرنا ہے تسی نوکر بھی خرید لو جدوں نبی غلام خرید لیا وے حضرت امام حسن باہر آئے نے آن کے کہنے نے اوے نوکرا اج تو بعد تینوں آزاد کیتا تے باغ بھی تیرے نال آت کیتا باغ بھی تیرے نال آٹ دیتا اج کنے دوستا باپ بیٹھے نہیں مینوں دسو جنت دا سردار جتا بندہ وڈا ہوئے او دا سرب بھی اوڈا وڈا ہوندا ہے نوکر دیاں اکھاں ڈول پئیاں کہندے حضور میں ذات دا نوکر ہوں ایڈی وڈی مہربانی کرتی ہے کہندے تو ذات دا نوکر ہوتے کتے تے رحم کھا رہا میں جنت دا سردار ہوتے تیرے تے رحم کیوں نہ کھاواں اج کنے دوستا باپ بیٹھے نہیں جڑے بہناں دے بچے یتیم رو رہے ہیں پراواں دے بچے یتیم رو رہے ہیں ننے ننے شہزادے رو رہے ہیں کوئی مجمع چ مینوں کھڑا ہو کے دسے میں 4 بکرے قربانی کیتے نہیں کوئی کہے گا میں 8 چھترے قربانی کیتے نہیں توجہ میرے ور پلیز 2 منٹ دی بات ہے عرض کردا بڑا قیمتی ہے پیغام دینا لوگاں نوں کو میسج دینا میں 2 منٹ پلیز عرض کرنا چاہ رہا ہوں لفظ بڑا قیمتی ہے پیغام دے کے جاوے چاہنی ہے جدوں سٹیج تے بندے بول دے نہیں پھر سب دا دھیان پاسے ہو جاتا ہے ایک لفظ ذرا سننے والا ہے ایس مجمع چ کوئی اونٹ کی قربانی کر کے بیٹھا ہے کوئی بچے دی قربانی کر کے بیٹھا ہے کوئی بکرے تے چھترے دی قربانی کر کے بیٹھا ہے میرا ایک سوال بندا ہے ہر بندہ قربانیاں کردا ہے کوئی بندہ کھڑا کوئی گل نہیں ماں شکرے جائے پتر کیڑی دا آٹا ڈول گیا کوئی گل نہیں بسم اللہ اللہ تینوں نظر نہ لگے لفظ بڑا وڈا سننے والا ہے حضرت سرکار مدینہ دا کلمہ پڑھن والے راجا دی بدام کنیاں قربانیاں کیتیاں نے علماء کرام کول نواز سمجھے جے کدی عمل بھی کر لیا کرو کوئی کھڑا ہو کے دسے میرا بھرا فوت ہوا ہے 4 سال ہو گئے نے تے میں قربانی دے 2 بکرے لے آندے نے ایک بکرا میں اپنے گھر قلعے دے بنیا ایک بکرا رات دے بخے وچ اپنے بھرا دے گھر گیا میں پرجائیاں دی ویر خیر ایس والے آیا میں بہن تو میرے بھرا دی عزت لے کے بیٹھی تے بھرا قبر وچ جا ستا ہے تو بیوہ عورت آ میں قربانی دا بکرا لے آندا ہے اپنے قلعے تے بن لاؤ پتہ نہیں میرے قلعے تے بجیا قبول ہونا کہ نہیں پر میرے بھرا دے بچڑے کسی دے گھر جا کے ہاتھ نہ کرن تے سویرے پوچھن کے قربانی کی
कित्थों लईए अम्मा असीं गरीब लोकां दे घर साडी मां काम करदी है ते कवि पुत्रो असां कुर्बानी लईए अल्लाह दी कसम सुबह जदों यतीम लैके बच्चे कुर्बानी ना बकरा ते छतरा गली च निकलन ते लोकी आखन खैर ओए खैर ताडी मां ते लोकां दे घर काम करदी ए कुर्बानी दा लेला कित्थों ले आए ते बच्चे कहन साडी मां ने ले आंदा है अल्लाह दी कसम बच्चे फर्श ते खुश होंगे अल्लाह अर्श अजीम ते खुश हो जाएगा ओ शाला मरन ना बाप किसे दे ना होन यतीम न मावे यतीमा ताई दुनिया अंदर सीने कौन लगावे मैं जुमला क्या करना वे आज ही जाके मापिया ने पैर फड़ लो मैं जुमला कमांगा कितने डॉलर कमाए गल यार कुछ दे रोटी खाती है कि नहीं गल मां पुछदी राडो ले आया है कि नहीं गल यार पुछ दे आई फोन ले आया गल पुत पुछ दे मेरा जोर ले आया गल बीवी पुछदी किन्नी छुट्टी ले आया गल मां पुछदी किन्नी छुट्टी ले आया गल मां पुछदी एक साल होर लाला गल औलाद कर दी शहर मकान बना ला गल बीवी कर दी वीजा होर लवाला गल औलाद कर दी साडा फ्यूचर बना ला गल औलाद कर दी छुट्टी लेके तू आ जा गल मां कर दी व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।